وفا کا دور اول ہے، وفا بھی معتبر چاہیے۔ وفا کا دور اول ہے، وفا بھی معتبر چاہیے۔ نئی تحریک کو ایک آسرا بھی معتبر چاہیے، اور کٹھن راہوں کا واقف رہنما بھی معتبر چاہیے۔ دعا گو معتبر ہے تو دعا بھی معتبر چاہیے، اور کہاں ہے بن خطاب آئے یہاں پہ دستخط کر دو۔ یہ زہرا کا نکاح ہے تو گواہ بھی معتبر چاہیے۔ یہ زہرا کا نکاح ہے تو گواہ بھی معتبر چاہیے۔ علی نو بو ترابا دن، علی نو بو ترابا دن، علی نو لا جوابا دن، علی دا نام چمنا وی نبی والے ثوابا دن۔ کیوں علی شیر خدا دا ہے، علی دی ادا اندر مریضاں لئی دوا بھی ہے۔ علی دستار ولیاں دی، علی کردار نبیاں دا، علی مومن دا رہبر ہے، علی پرچار نبیاں دا، علی مومن دا رہبر ہے، علی پرچار نبیاں دا، علی وحدت دے گلشن دا، علی وحدت دے گلشن دا، گلابا کھاں تا ٹھیک ہو سی، علی سارے صحابہ چو نوابا کھاں تا ٹھیک ہو سی، علی کئی صحابہ چو نوابا کھاں تا ٹھیک ہو سی۔ علی تفسیر قرآنی، علی کعبے دا گوہر ہے، علی تفسیر قرآنی، علی کعبے دا گوہر ہے، علی حسنین دا نانا، علی زہرا دا شوہر ہے، علی حسنین دا نانا، علی زہرا دا شوہر ہے۔ علی دشمن دے گھوڑے نو دے سکدا ہے لگام آکھو، علی دشمن دے گھوڑے نو دے سکدا ہے لگام آکھو، کدی دوزخ نہیں سڑ سکدا علی دا ہر غلام آکھو، کدی دوزخ نہیں سڑ سکدا علی دا ہر غلام آکھو۔ اور جوان جنتیاں دا سربراہ حسین آکھداں، جوان جنتیاں دا سربراہ حسین آکھداں، میدان کربلا دا میں شاہ حسین آکھداں، اور صبر حسین آکھداں، وفا حسین آکھداں، صبر حسین آکھداں، وفا حسین آکھداں۔ تڑی مڑی عقیدتاں دا فرق ہن صرف دو لفظ، تڑی مڑی عقیدتاں دا فرق ہن صرف دو لفظ، تو ہائے حسین آکھدا میں واہ حسین آکھداں، تو ہائے حسین آکھدا میں واہ حسین آکھداں۔ اج ہر سو پہ ہوندے، اج ہر سو پہ ہوندے چرچے آمن معاویہ دے، اج ہر سو پہ ہوندے چرچے آمن معاویہ دے، باطل دا ہرسا اوکھائے دشمن بدنام معاویہ دے، اور پرواز حبداری کے پچھدائیں دل وچ قیام معاویہ دے، او معاویہ مرشد سنیاں دا سنی غلام معاویہ دے، معاویہ مرشد سنیاں دا سنی غلام معاویہ دے۔